جعفر حسین۔ ہاں جی۔ کنے دن دسیا نیں بئی اوہ تماکو وڈھن توں بعد نپیا رہوے تے مڑ اوہ پٹ لو؟ 8 دناں پچھوں۔ 8 دے پچھوں۔ تے ایندا یار نا توں اوہ بی the نہیں دسیا بئی ایہہ کیہڑا تماکو ہے؟ ایہہ ڈھولن ہے۔ ڈھولن ہے۔ ہاں۔ ایہہ بڑا کوڑا ہوندا ہے۔ بڑا کوڑا۔ السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری، عزیزانِ من۔ وڈے آہندے بئی جنی گوڈی، اُنی پھل ڈوڈی۔ اج اسی گل کراں گے جی ایہہ تماکو دی کھیتی تے، تے میرے نال اج میاں جعفر موجود ہے۔ اوہ آپاں نوں دسدا ہے ایہہ تماکو ایہناں نے لایا ہے، کدوں لایا ہے تے کیویں پکاندے نیں تے کیویں ایہناں دا تماکو بڑا چنگا ہوندا ہے۔ السلام علیکم جعفر صاحب۔ وعلیکم السلام۔ ایہہ کنا تماکو لایا ہے؟ ایہہ جی 3 کنالی تماکو۔ اچھا، 3 کنالی تماکو لایا۔ ہر سال ہی لانا ہے؟ ہر سال ہی لاوی دا۔ تے کدوں لانا ہے؟ اسو کتے وچ۔ ایہدی کوئی پنیری کہ بیج بوج؟ پنیری۔ اچھا۔ تے دسو نا سانوں تماکو دی پاروں کوئی گل کیہڑی ہے بئی چنگا کیویں ہوندا ہے؟ بئی گھٹ لوکاں دا چنگا تماکو نکلدا ہے۔ چنگا انج ہی ہوندا ہے۔ اچھا۔ سکی پاہ ہووے تے اُتے وچ دھوڑی رکھی۔ اچھا۔ دو پچھیاں دے کے تے تری چوکی دے دتی، مڑ وڑن دی لوڑ ہی نہیں ہے۔ اچھا۔ اُتے تماکو دے سواہ تے سکی پاہ۔ اچھا۔ گھتی رکھی، گھتی رکھی، مڑ آوندا ہے ایلی ایلی کر کے۔ اچھا۔ مڑ پک گیا، مڑ وڈھ لیا۔ وڈھیا ہویا مڑ اینوں نا چکے تے لے گیا سکا کے۔ ہاں۔ اگاں ہن تسی ویکھ لو جتھے اسی بیٹھے۔ نہیں، تے ایہہ کدوں لایا جی؟ ایہہ تاں تھوڑا جیہا ہور اگیترا، پچھیترا لگا کھڑا، اگیترا نہیں لگا، ایہہ ہالی چھوٹا ہے۔ ہاں، پودے نکے نیں تے۔ ہاں۔ اچھا، تے کیویں مڑ جس لے اوہ ایہہ نا پچھی آئی پئی ہے۔ ہاں۔ اس توں اللہ کرسی جگہ ہن ودھدا جا، ہن ٹر گیا۔ اچھا۔ ہن اینوں مڑ اک واری اتوں مٹی لاساں چا۔ بس مڑ کوئی لوڑ نہیں اینوں کرن دی، کراون دی۔ ایہہ جدوں مڑ وڈا ہو کے پک جاندا ہے، اوہ کیویں سیان کرنا ہے؟ پکا جدے وگ جاوے، اوہ پوندے نیں پھٹے رتے۔ اچھا، آہ پتیاں دے اُتے ہیں جی؟ ہاں۔ اچھا۔ اوہ ویکھ لوی دا بئی آہ کیڑی اُتے؟ ایہہ کیڑی، اینوں سپرے کرنی۔ اچھا، سپرے کر۔ اوہ جیہڑا ہے، اوہ پھٹیاں دے اُتے پے جاسن، پھٹے پاپیاں دے اُتے۔ اچھا۔ اُتوں سکے لاہ لے، مڑ گلی نکلی۔ اوہنوں ٹکدا رہیا، ٹکدا رہیا، لاہندا رہیا، لاہندا رہیا۔ جے اوہ گلی آ تاں ہو جاوے کھٹا مٹیٹ۔ ہاں۔ اس لے تماکو پا۔ اچھا۔ اوہ لے اوہنوں وڈھنا شروع کر دتا۔ اینوں آہ چوکی کنی واری دیندے جے؟ اینوں صرف ترے چوکیاں، پہلی پچھی، دوئی ول چوکی تے اتوں مڑ چوکی، وڈی چوکی تری بس۔ اچھا۔ اوہدے وچ نہیں وڑن دیندا۔ ایہہ کنیاں مہینیاں چ پک جاندا ہے؟ ایہہ تاں 2.5-3 مہینیاں چ پک ہی جاندا ہے۔ اچھا۔ ہاں، دو فصلاں دے وچ وساکھ تے وی وگ جاندا ہے۔ ایہہ مڑ اگاں ویچنا ہے کہ آپ دے پیون واسطے ہی؟ ایہہ اسی پیندے، کجھ پی لوی دا، کجھ ساگ کرنا کوئی نہیں ہوندا، بس سارا سجا ہی ویچ دتا۔ ویچ دتا۔ چل میرے۔ اس ویلے سجا چاہندے نیں، کی بھا ہوندا ہے؟ اوہلے 12-13 نوں۔ اچھا، 12-13 ہزار نوں۔ ہاں، تے جیلے سکا لویے، ہاں۔ اوہلے 16-17 ہو گیا۔ ہاں۔ بس ایہو بھا ہی ہے، ہور ایہناں پاس ہور کوئی بھا نہیں۔ بس اینوں چوکی جیہڑی ہے نا، ایہہ صحیح دینی چاہیدی۔ ایہہ صحیح۔ تے پانی؟ پانی اینوں چوتھے اٹھویں دن پھیری رکھیا۔ اچھا۔ پانی ہووے عام تے بھاویں چوتھے دن وی واری پھیر لیا۔ باقی تاں تماکو نوں جیہڑی کھاد والا مسئلہ وی ہوندا ہے، ہاں۔ پر جیہڑی آلی سٹی ہوندی، اوہ وادھو ہے۔ کھاد اصل ایہہ آلی والی تھاں تے جیہڑا ہے نا، ڈھاری کھوہ دے نال ہووے نا، ہاں، تے مینہ کݨی دے وچ جیہڑی کوئی آلی رڑھ کے ہوندی ہے۔ اوہ رڑھ کے آوے، دسدے نیں بئی اوہدے نال زیادہ اینوں۔ اوہدے نال اوہ گھنا کوڑا ہو جاندا۔ ہاں۔ تے جے اونج وڈھے دے اُتے بارش پے جاوے، مینہ آ جاوے۔ اوہ کچا ہو جاندا ہے، اوہ مڑ گندا۔ اوہ گل گیا۔ گل گیا، مڑ وی اوہنوں بندے نپ لیندے۔ اچھا۔ مڑ اوہنوں کوئی وتر شتر دے کے تے کڈھ لیندے۔ کڈھ کے تے سوہنی کھبڑی what کے۔ وٹ کے تے مڑ ہر سال ہی تیرا چنگا ہوندا ہے۔ میرا تے ہر سال ہی چنگا ہوندا ہے۔ ایہہ جی آہ دوستاں بھراواں نوں دسیا ہے، ایہہ بھا ہوری کنے سالاں توں گڈدے پئے جے تماکو؟ ہو گئے کوئی 25-33 سال تاں ہو ہی گئے۔ بڑے سال ایہناں نوں ہو گئے نیں، ایہناں دا بڑا تجربہ ہے جی۔ تے چلو ایہناں کول کوئی گل تہانوں لبھ جاوے، کسے بھرا دی بھلائی ہو جاوے، کوئی تماکو گڈدا لاندا ہووے تے اوہ ایہہ جیہڑی گل دسدے پئے نیں، جیویں سمجھاندے پئے نیں، اس دے طریقے دے نال تسی ایہہ تماکو دی پنیری لوو، اوہنوں بیجو، جیویں چوکی دسدے پئے نیں بئی اینیاں دیو، پک جاوے تے اوہ پھل ڈوڈی توڑو، مڑ اوہنوں وڈھ کے نپو، ایویں نہیں؟ ہاں جی۔ اوہ جیہڑے پکانے ہوندے، جیہدی پھک بنانی ہووے بئی اگلے سال کرنا ہے، اوہ سٹے ٹھلی آیا۔ اچھا، اوہ بی بن گیا۔ اوہ بی بن گیا، اوہنوں رکھیا جا، مڑ اوہنوں بور لیا، مڑ اوہنوں زمین وچ گڈیا چا، مڑ کڈھ لیا۔ جدوں وقت آ جاوے۔ صحیح۔ چلو ٹھیک ہے جعفر حسین۔ ہاں۔ جیہڑی توں گل کیتی ہے، ساڈے کسان زمیندار بھراواں ایہہ گل تیری ساری سنی ہے۔ ہاں جی۔ تے کوئی ایویں کو 10 مرلے، کنال، کلہ اوہ گڑدا ہے، تے دس، اوہدا کوئی فائدہ ہو جاوے گا بھئی اوہ ایہہ تیرے دسے ہوئے طریقے دے نال۔ ہاں، اوہنوں آلی دھوکی سٹنی چاہیدی، سکی پھاہ اجھی ہووے۔ کھاد نال اوہ گوبر کھاد صحیح ہے بھئی جیہڑی آلی ہے، ایہہ صحیح ہے۔ ایہدے اُتے وی سٹی جا، وچ وی سٹی جا، جلے پانی لگا، کوڑ ہی کوڑ۔ چنگا مڑ جلے وٹ کے تے کھبڑیاں لے جانا ہے، تے چنگا ہی بال تے اگ سوہنی۔ ہاں۔ ہیں؟ تے دھرنا ہے تے چنگے گمے مارنا ہے حقے نوں۔ مڑ اٹھ پہرا ہی تے۔ نہیں، گمے وی چنگے مارنا ہے حقے نوں۔ ہاں، حقے نوں وی گمے چنگے ماری دے تے مڑ لگا وی اٹھ پہرا ہی جاندا ہے۔ اچھا، اوتھے ڈیرے تے بھکا کے رکھدے نے تے بھئی مطلب جیہڑے لوگ آون پیون واسطے حقہ، ہاں۔ اوہ تیرے کول پچھدے نے بھئی تماکو ایہہ کیویں گڈے، کیویں، انہاں نوں وی مڑ دسنا ہے۔ انہاں نوں ایہو گل دسی جی، بھئی اس طریقے گڈیا کرو۔ ایہہ جیہڑی ہک ٹائم which واری پانا ہے اس پھل وچ، اوہ ساری آپ ہی دگ جانا ہے کہ؟ اوتھے کئی بندے دگن والے ہوندے، میں ہک دگنا کی دگدا۔ اوتھے تاں حقہ ہوندا وا۔ کئی بندے بھیڑا حقہ پیندے ہن نا۔ انہاں نوں دبکا لوی دا، بھائی نڑی منہ وچ نہ گھتو۔ اچھا۔ گھٹ لا کے چھکو، دھوں باہر چھڈو۔ دھوں باہر چھڈو۔ بس۔ تے ٹک تے پیوو۔ ٹک تے پیوو تے تماکو دی چس لوو۔ ہاں، تماکو تاں اوہ چنگا ہویا جیندی باس چنگی ہوئی، ہاں۔ لام چنگی ہوئی۔ ہاں۔ اوہ تماکو چنگا ہویا۔ اوہ جیہڑا نرا کو دھواں جیہا بنیا رہوے یا کیویں، اوہ کیا تماکو ہے؟ اوہدا کوئی کھاتا نہیں ہوندا۔ تماکو تاں ہے بھئی۔ نہیں، تماکو چنگا وی ہووے نا تے کئی بہوں دگ دگ کے تے اوہ دھواں ہی کر چھڈدے نے۔ ہاں، کردے تے ہیں۔ کئی بندے تے پی پی تے گھر ہی سٹور لیندے نے۔ ہاں، آ گئی سمجھ؟ اندر ہی سٹور کیتے۔ ہاں، بھئی کو 2-4 گھنٹے مڑ نہ وی پیتا تے خیر ہے، ہیں؟ ہاں، میرے کو 5-4 گھنٹے لگ جا۔ لگ جاون۔ پر توں کونی ڈیرے تے بیٹھا روکنا، جیہڑا مرضی پیتی جاوے۔ ہاں۔ ہیں؟ اسیں نہیں کدی روکیا۔ چلو، چنگی گل ہے۔ ایہہ اینے سال تینوں میاں گڈدے نوں ہو گئے نے۔ ہاں، ویکھ لو جی، تہاڈے سامنے وصل تے تماکو دوشیاں پکاندے پئے۔ لے واہ، وچ گڈے وی لائے ہوئے نیں۔ ہاں جی، ویکھ لو۔ آ بھکاں۔ آ گڈیاں دی چٹنی اُتے آ بھکاں دی رگڑ کے نا، کٹ کٹ کے تے اوہ وی کھانا ہے۔ تے ہور۔ چلو چنگا ہے، مہربانی جی۔